پیار ساڈی زندگی ہے، ایہا گل آہدے آہدے نس گئے۔ پیار ساڈی زندگی ہے، ایہا گل آہدے آہدے نس گئے۔ اندر دے کھوٹے اتوں ڈسدے ہن، سدھے سادے نس گئے۔ سانوں افسوس بڑا، کر کے ساڈے نال اوہ وعدے نس گئے۔ جڈاں سپاں فطرت ماجد وکھائی، کئی جید سپاں دے نس گئے۔ جڈاں سپاں فطرت ماجد وکھائی، کئی جید سپاں دے نس گئے۔ زوال دے جھکھڑ اجاڑ کے رکھ ڈیندن، گھٹ وسدن حالات دے قیدی۔ زوال دے جھکھڑ اجاڑ کے رکھ ڈیندن، گھٹ وسدن حالات دے قیدی۔ دیدار اچ مست ہوندن، کدی دور نہیں ہوندے ملاقات دے قیدی۔ ہر ویلے پیار دی چنتا رکھدن، جیہڑے ہوون جذبات دے قیدی۔ جینوں ماجد معشوق ستیندن، بن ویندن نفسیات دے قیدی۔ جی، اوہ وی سنا دے۔ تئیں توں حسن تے مان کرینداں، تیڈے گھر کنک دے گٹو بہوں ہن۔ راز صاحب، تئیں توں حسن تے مان کرینداں، تیڈے گھر کنک دے گٹو بہوں ہن۔ اس عشق دے شعبے وچ مجنوں گھٹ ہن، ٹٹو بہوں ہن۔ اس عشق دے شعبے وچ مجنوں گھٹ ہن، ٹٹو بہوں ہن۔ مینوں حسن دے قیدی نہیں دسدے، دراصل نکھٹو بہوں ہن۔ بندے سنگت دے ماجد کجھ نہیں لگدے، چھوہراں دے پٹو بہوں ہن۔ فیاض چوہان دی فرمائش ہے، بھائی فیاض چوہان دی فرمائش ہے، دوبارہ ڈوہڑا۔ جی بالکل۔ ٹھیک ہے، ٹھیک۔ جی، جی، جی۔ میں پڑھی نا بھائی، محترم راز صاحب، قافیہ مشکل آہی، میں جوڑ لیا۔ جی ہاں۔ بڑا خوبصورت قافیہ۔ جی، میں پڑھ دینا۔ جی، جی، فیاض چوہان دی نذر ہے۔ جی، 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 جی۔ شاعر تو بات سب توں گھٹ ہی ہے سر۔ جی، اچھا۔ ہاں۔ تئیں توں حسن تے مان کرینداں، تیرے گھر کنک دے گٹو بہوں ہن۔ اس عشق دے شعبے وچ مجنوں گھٹ ہن، ٹٹو بہوں ہن۔ مینوں حسن دے قیدی نہیں ڈسدے، دراصل نکھٹو بہوں ہن۔ بندے سنگت دے ماجد کجھ نہیں لگدے، چھوہراں دے پٹو بہوں ہن۔ راز صاحب، چٹے بازو رکھ نہیں موڈھیاں تے، مسرور نہ کر، میں ٹھیک ہاں۔ جی، میں سنا دیاں سر، حاضر۔ چٹے بازو رکھ نہیں موڈھیاں تے، مسرور نہ کر، میں ٹھیک ہاں۔ ہاں سادہ شاعر معاشرے دا، مغرور نہ کر، میں ٹھیک ہاں۔ ہاں سادہ شاعر معاشرے دا، مغرور نہ کر، میں ٹھیک ہاں۔ ماجد مردے چٹی چمڑی تے، مجبور نہ کر، میں ٹھیک ہاں۔ ٹک ٹاک میرے نال بنا نہیں، مشہور نہ کر، میں ٹھیک ہاں۔ جی، جی، میں بھائی پڑھنا، پڑھنا۔ جی، میں پڑھنا۔ جی، میں پڑھنا۔ جی، جی، میں کوئی نہیں کرن، کرن، کرن۔ جی، جی۔ چٹے بازو رکھ نہیں موڈھیاں تے، مسرور نہ کر، میں ٹھیک ہاں۔ ہاں سادہ شاعر معاشرے دا، مغرور نہ کر، میں ٹھیک ہاں۔ ماجد مردے چٹی چمڑی تے، مجبور نہ کر، میں ٹھیک ہاں۔ ٹک ٹاک میرے نال بنا نہیں، مشہور نہ کر، میں ٹھیک ہاں۔ بھاویں مینوں شاعر ودا سڈ، تیرے لقب اعزاز تے نہ وسدا۔ بھاویں مینوں شاعر ودا سڈ، تیرے لقب اعزاز تے نہ وسدا۔ تیرے عارضی حسین دلاسے ہن، ہن میں ٹھگ باز تے نہ وسدا۔ اگے سنگیاں ماجد بہوں لٹیا تئیں میں، اگے سنگیاں ماجد بہوں لٹیا، دلکش انداز تے نہ وسدا۔ پیار اچ دھوکا وی ہوندا، تئیں میں ہمراز تے نہ وسدا۔ ساکوں چھوڑن تے تل تاں گیاں، توں ویسیں رل، تیکوں ڈس ڈیواں۔ ساکوں چھوڑن تے تل تاں گیاں، توں ویسیں رل، تیکوں ڈس ڈیواں۔ ساکوں چھوڑن تے تل تاں گیاں، توں ویسیں رل، تیکوں ڈس ڈیواں۔ ساکوں چھوڑن تے تل تاں گیاں، توں ویسیں رل، تیکوں ڈس ڈیواں۔ ڈھے پوسیں ڈھول چباریاں توں، اڈے سوچ کے جل، تیکوں ڈس ڈیواں۔ او لوک کمینے ہن، نہ عارضی خلق تے ڈل، تیکوں ڈس ڈیواں۔ ماجد شاعر ایں دھرتی دا، متاں ہووی بھل، تیکوں ڈس ڈیواں۔ جی، کجھ خٹک دوست ہن، انہاں دی فرمائش ہے۔ بھائی فیضان، اوہی سنا لینا۔ بھائی فیضان، الیاس خٹک اور نقیب اللہ خٹک شاید آیا، انہاں دی فرمائش دا ڈوہڑا۔ ہک نرک دا ککر میڈے ہاں تے ڈھٹھا، کنڈے اس دے جگر اچ پڑ گئے۔ ہک کرک دا ککر میڈے ہاں تے ڈھٹھا، کنڈے اس دے جگر اچ پڑ گئے۔ جیہڑی اساں اپنے کان سجائی ہائی، او سوئے تے دشمن کھڑ گئے۔ ہائی مہانگی حسن دی منڈی، میڈے کولوں پیسے تھڑ گئے۔ گھر اجڑیا ویکھ کے ماجد دا، سکھ راہ توں واپس مڑ گئے۔ ہک پشتو شعر ہے بھائی جان، شاید پٹھان کوئی بیٹھا ہووے۔ جی، پشتو شعر ہے۔ جی، خٹک برادران، میڈا اپنا لکھیا۔ منگور ستا اعتبار مه کوه، بے وفا ستا دیدار مه کوه۔ منگور ستا اعتبار مه کوه، بے وفا ستا دیدار مه کوه۔ ماجد جوانی فنا مه کوه، لیونی پیار مه کوه۔ ٹھیک ہے جی۔ سپ ای اعتبار نہ کر، بے وفا ای دیدار نہ کر، ماجد جوانی تباہ نہ کر، لیونا پیار نہ کر۔ ٹھیک ہے، میرے خیال ہے آخری شعر راز صاحب، میں تھک پیاں، میں راز تھک، ٹھیک ہے، او مینوں یاد نہیں بھائی، نہیں میں تھک پیاں بھائی، آ کے میں، اچھا نہیں بھائی، آخر ہک ہور۔ اچھا ٹھیک ہے، ٹھیک ہے، میں، جی جی، نہیں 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 یار، میرے کو بس ٹھیک ہے، نہیں نہیں، بس اچھا اچھا، نہیں نہیں۔ تینوں انرجی سیور بال کے ویکھاں، ہووے رات the time درمیانہ۔ تینوں انرجی سیور بال کے ویکھاں، ہووے رات the time درمیانہ۔ چن ماہی ہک توں ہوویں، ہک ہووے تیرا ماجد دیوانہ۔ ہووے دور مکان آبادی توں، اتھے کردا ہے شک زمانہ۔ نت نت موقعے نہیں بندے، ہووے متھیا وار ماہانہ۔ میخانہ کدی کھولیا کر، ہاں میں مست شرابی، ہاں میں مست شرابی کجھ نہیں ہوندا۔ میخانہ کدی کھولیا کر، ہاں میں مست شرابی کجھ نہیں ہوندا۔ توں ڈر نہیں میرے نیڑے کر، رخسار گلابی کجھ نہیں ہوندا۔ توں ڈر نہیں میرے نیڑے کر، رخسار گلابی کجھ نہیں ہوندا۔ پیار ماجد جائز ہے۔ میری ویکھ بے تابی کجھ نہیں ہوندا۔ ہوٹھ چمن دا وکھرا مزہ، کجھ سوچ وہابی کجھ نہیں ہوندا۔ ٹھیک ہے جی، کجھ ہوٹھ چمن دا وکھرا مزہ، کجھ سوچ وہابی کجھ نہیں ہوندا، کیونکہ وہابی بوسے نہیں منگدے۔ ہاں جی جی، ہاں جی جی۔ او بھائی، اوہدی فرمائش ہے بھائی، میں پوری کر دینا۔ اساں عادی ہاں صرف محبت دے، تیڈے ذہن اچ سجن فتور ہن۔ کڈوکنی چبھی نہیں گردن تیڈی، میتھوں ہن رخسار وی دور ہن۔ توں ڈکھ ماجد کے جانے، کئی زخمی دل مجبور ہن۔ چھڑا فرق اے چمن تے چوسن دا، تیڈے نازک ہوٹھ انگور ہن۔ ہک ہور بھائی تہاڈی نظر، تساں اگے معزوز کیتا ڈوہڑا کہ کون بھلائے وسدا ویلا، کروٹ بدلن تائیں مینوں آپ ڈسیندا ای تاں ویندا ای۔ راز صاحب، کروٹ بدل ڈسیندا ای، سجے پاسے ستاں، اج راتی کھبے پاسے ستاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے جی، ٹھیک۔ کون بھلائے وسدا ویلا، کروٹ بدلن تائیں مینوں آپ ڈسیندا ای تاں ویندا ای۔ اوہدی مستی مکدی ناہی، رخسار اپنے میڈے لب تے لیندا ای تاں ویندا ای۔ ڈینہہ رات او ماجد ناہی ویہندا، گھٹ کے گلنگڑی پیندا ای تاں ویندا ای۔ اونوں اتنا میرے نال پیار آہی، 100 وار ہوٹھ چمیندا ای تاں ویندا ای۔ جی، آخری ڈوہڑا، آخری۔ میں تھک پیاں بھائی، نہیں، بس آخر، میری، بس، بس۔ نہیں، نہیں، بس بھائی، جرات میری، میری جرات نہیں۔ آخری، راز صاحب ناراض نہیں، رکھ دو۔ اے بھائی، میں حقیقت ہے، ہن میری گنجائش کائنی۔ آخری۔ ہاں۔ بس، بس یار، میں خدا دی قسم تھک پیاں یار۔ مہربانی۔ اچھا، ٹھیک ہے۔ سانوں، اچھا، ٹھیک ہے بھائی، غلام باہو دی فرمائش آہی بھائی، او سنیندا پیا میں۔ سانوں ادب عشق سکھایا، دل دل ممنون پسند کیتا۔ سانوں ادب عشق سکھایا، دل دل ممنون پسند کیتا۔ او سست رہیا پیار دے معاملے وچ، ماجد میں جنون پسند کیتا۔ اساں نفرت نال محبت کیتی، اس بشر سکون پسند کیتا۔ اس سائنس چا رکھی ناویں وچ، اساں عشق مضمون پسند کیتا۔